اس عرس دی محفل پاک دے مناسبت دے نال تہاڈی توجہ میں مبذول کروائنا مقام اصحاب کہف تے۔ قرآنی واقعہ ہے، سب جان دیو، لیکن میں ذرا اس دا مورخین مفسرین تے محققین دی نظر دے وچ ایک پورا تانوں گلدستہ بنا کے دینا اس واقعے دا، تاکہ تانوں پورا شعور تے آگہی ہوے تے پھر جس ویلے اسی تفسیر کریے تو مزہ آوے، اس دا کچھ نہ کچھ حق تا ادا ہوے تفسیر دا۔ روز سننے ہے واقعہ سورہ کہف۔ اے لوگ اتنے رب نو پیارے ہیں کہ اپنی سورہ مبارکہ دا نام ہی انہاں دے نام تے سورہ کہف رکھ دیتا۔ غار والے 18ویں سورت ہے قرآن دی، تے ان دی آیت نمبر 9 تو لے کے 26 تک 18 آیتاں دے وچ اللہ تعالیٰ نے اصحاب کہف دا واقعہ بیان کیتا ہے۔ یعنی سورہ مبارکہ بھی 18ویں ہے تے آیتاں بھی 18 ہیں۔ ان فی ذالک لآیات لقوم یعقلون، ایک نشانی ہے اللہ کی۔ ہن سورہ کہف دی شان نزول کی ہے کہ جڑے قریش مکہ ہیں یہ ہر گھڑی ہر آن اس تاڑ چراندے ہیں کسی طرح العیاذ باللہ حضور نو جھوٹا ثابت کر دیں، پرانی کتاباں کھنگال دے ہیں، پر طرح طرح دے واقعات حضور کو بیان کر دیں، جناب اے سوال دا جواب دیو، اے سوال دا جواب دیو، لیکن اللہ تعالیٰ نے علم ہی ایسا عطا فرمائے حضور تمام سوالوں دے جواب دیں دے ہیں۔ مشہور ہو گیا مسلمان نے کہ کوئی ایسا سوال نہیں جنہاں ساڈے نبی کو جواب نہ ہو۔ تنگ آ کے قریشیاں نے اپنے دو بڑے ذہین فتین تیز ترار سفیر بھیجے، ابن الحارث تے عقبہ بن ابی معیط، بڑے عالم ہیں دو میں، مدینہ منورہ بھیجیا کہ جا کے یہودی علماء نو آکھو سانو کوئی ایسے سوال لکھ دیو جنہ دا جواب کوئی عرب نہ جان دو۔ جس ویلے گئے تے یہودیاں نے بڑی چلاکی کی، انہوں نے 3 سوال لکھے کہ غار وچ سمن والے کون ہیں، خضر دی کی کہانی ہے، ذوالقرنین دے بارے کی جانتے ہیں۔ ہن اول تا یہ کہانیاں عرباں نو پتہ ہی کوئی نہ ہے، کیونکہ عرب اہل کتاب ہیں ہی نہیں، یہ صرف اہل کتاب دی کہانیاں ہیں۔ تے دوسرا یہودی تے عیسائی علماء دے درمیان ان 3 کہانیاں دے وچ اتنا اختلاف آئی کہ انہوں نے سوچیا کہ حضور نو اگر پتہ ہی لگ گیا بفرض محال تو انہوں نے کوئی کہانی بیان ہی کیتی تو اسی دوئی کتاب سامنے رکھتے ہیں کہ جناب اس کتاب میں تہیں لکھی ہوئی ہے۔ ہوں کوئی صورت نہیں بچڑ دی، اول تو عرب ہیں جانتے ہی نہیں، کہ اگر جانتے بھی ہیں تو 3-4 قسم دی مختلف کہانیاں چلدیاں پئی ہیں، کدائیں نہ کدائیں تو پھنسی جاسن، معاذ اللہ جھوٹے ثابت ہو جاسن۔ ان 3 سوالاں دے جواب وچ اللہ تعالیٰ نے سورہ کہف نازل فرمایا تے اللہ تعالیٰ نے عرش تو اعلان کیتا کہ اے مدینہ دے یہودی تے عیسائی عالموں، تسی میرے محبوب دے علم نو نہیں جان دے، نہ صرف میں تفصیل نال اے 3 واقعے ہن بیان کرسی میرا محبوب اس صورت وچ، بلکہ جو تواڈے علماء دے درمیان ہزاراں سالاں دے اختلافات ہیں وہ بھی بیان کر دے سی۔ تو یہ سمجھے ہے کہ عرب نو نہیں پتا، یہ تو تواڈے ان واقعات تو بعد ہزاراں سال تو بعد جو تواڈے فقہی تے فروعی اختلافات ہیں وہ بھی بیان کرسی۔ تے عجیب فضیلت علی ہے سورہ کہف کہ جناب رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ سورہ کہف دی پہلی 10 آیتاں حفظ کر لوے، یاد کر لوے، وہ فتنہ دجال تو محفوظ ہو گیا۔ بلکہ ایک حدیث مبارکہ میں پڑھی کہ صرف 3 آیتاں جیڑیاں یاد کر لوے پہلے وہ فتنہ دجال تو مستثنا ہے۔ ایک حدیث مبارکہ چاہیا کہ جیڑا بندہ جمعے دے دن سورہ کہف دی تلاوت کرسی، اگلے جمعے تک اپنے نور نال انہوں چمکائی رکھسی۔ ایک حدیث مبارکہ چاہیا کہ جیڑا بندہ سورہ کہف تلاوت کرسی، حشر دے دن ایک نور دی طرح سورہ کہف ان دے نال نال ٹرسی۔ بڑی فضیلتہ ہیں سورہ کہف دی۔ تے اس دی 9ویں آیا مبارکہ تو جڑی میں تلاوت کیتی واقعہ چلتا ہے، میں ہن مورخ محقق مفسر تے قرآن دی آیات نو جمع کر کے تانوں پہلے پورا واقعہ ایک باری سنا دیں، کئی غلط فہمیاں ہیں لوگوں وہ دور ہو جاسن۔ کہ اللہ تعالیٰ ارشاد فرمائندے ہیں ام حسبتا ان اصحاب القہف والرقیم، کیا تسی یہ گمان کیتا ہے، کیا تہاڈا اے خیال ہے کہ اصحاب کہف غار والے لوگ تے رقیم، اتنے ان مفسرین دا اختلاف ہے، بعض مفسران نے لکھا کہ اس وادی دا نام وادی رقیم ہے جتھے اصحاب کہف دی غار ہے،
لیکن بعض نے آخیا کہ جی رقیم دا لفظ رقم تو نکلتا ہے، رقم دا مطلب ہے لکھ لمنا. جڑا وقت دا بادشاہ آئی اس نے انہاں دے نا ایک تختی دے اوتے لکھوائے ہوئے ہیں، اس پر انہاں نوں الرقیم آکھیا جاتا ہے. اللہ فرما رہے ہیں کہ کیا تسی خیال کیتا ہے کہ اے غار والے لوگ تے رقم کیتے ہوئے لوگ ساڈی آیتاں دے وچوں، ساڈی نشانیاں دے وچوں کتنی عجیب نشانیاں ہیں. کیا عجیب انداز ہے، ڈرامائی انداز ہے. مورخین دے مطابق یہ جڑے اصحاب کہف ہیں یہ حضرت عیسیٰ تو 200 تو 250 سال بعد دے ہیں. اس زمانے دے وچ ڈیسوس نامی ایک بادشاہ جنہوں عرب لوگ دقیانوس آندے، اسی بھی آنے بڑا دقیانوسی بن رہے ہیں. دقیانوس اس ویلے حکومت کردا ہے. اس زمانے دے وچ لوگ آئے تے مورخ لکھتے ہیں سارے اصحاب کہف بڑے عہدیاں والے منصباں والے لوگ ہیں. اس بادشاہ دقیانوس دے اے وزیر ہیں، بڑے امیر کبیر وزیر مشیر عہدیاں والے لوگ ہیں. بادشاہ مشرک جس ویلے حضرت عیسیٰ دا پیغام اسلام پہنچیا دمشق دے وچ تے فوراً لوگ جڑے ہیں پلٹے اسلام دے پاسے تے اے لوگ بھی پلٹ گئے. ہن بادشاہ دا مشرک آئی، اس نے اے رویہ رکھیا کہ جیڑا تا پرانے مذہب تے واپس آوے او زندہ رہے، جیڑا اسلام دے اتے ہے مسلمان ہو گیا انہوں قتل کرتا جیسے. چنانچہ اس نے سارے شہر نو مدعو کیتا تے لائن دے وچ کھڑا کر دیتا تے جیڑا وڈا بوتا ہی انہاں دا حبل، انہاں نوں یہ آکھیا کہ سارے حبل تے بال دو بت انہاں دے وڈے ہیں، آکھیا کہ لائن دے وچ آندے جاؤ تے سجدہ کردے جاؤ. جیڑا دا سجدہ کرسی وہ بچ گیا، جیڑا سجدہ نہ کرسی انہوں اڑاتا جیسی. اس ویلے ہن قرآن آندا ہے وربطنا علی قلوبہم، اسیں اس مشکل گھڑی تے اپنے رب، اپنے نسبت تے اپنے رشتے دے نال انہاں لوگاں دے دلاں نوں مضبوط کر دیتا. وربطنا علی قلوبہم اذ قاموا، جس ویلے اے وقت دے ظالم بادشاہ دے سامنے کھڑے ہوئے فقالو تے آکھیا ربنا رب السماوات والارض، کلمہ حق آکھیا کہ ساڈا رب تو وہ ہے جڑا آسمانہ تے زمینہ دا رب ہے. لن ندعو من دونہ الہا، اس اللہ تو سوا اسی کسے رب دے اگوں نہیں جھکدے. ہن راز فاش ہو گیا، ہن جان تے بن گئی، انہاں نے کھسکنا شروع کر دیتا ہے ایک ایک کر کے. رش بڑا ہی پتہ نہ لگیا. ہوندے ہوندے یہ سارے اصحاب کہف اس پہاڑ تے پہنچ گئے تے نال انہاں دے کتا بھی آ گیا. اتنے پھر اختلاف ہے. بعض مورخ لکھ دین کہ یہ کتا اصحاب کہف دے وچوں کسے صاحب دا اپنا ہی جڑا انہاں اللہ واسطے رکھے ہوئے آئی، تے بعض آندے کہ نہیں جی بس ایویں ہی آوارہ کتا آئی. اس نے دیکھا کچھ لوگ پہاڑ دے چڑھے جاتے لوگ بھی چڑھ گئے. بہرحال ہونے غار دے پاسے آمدے پین کہ اللہ تعالی ارشاد فرمیندا اذ اول فتیۃ الی الکہف، جس ویلے مفسرہ نے لکھیا نوجوان، جس ویلے وہ نوجوان غار دے پاسے آئے. لیکن مورخ آندین کہ اے اصحاب کہف دے لوگ نوجوان نہ آئیں، اے زیادہ عمران دے لوگ آئیں. ہن لفظ استعمال ہویا فتیہ، تو فتیہ دا مطلب ہے جمع. حضرت امام جعفر الصادق علیہ السلام دی ایک روایت میں پڑھی، اس تو معاملہ صاف ہوا. کیوں فرمائندے کہ قرآن نے آکھے از اول فتیہ، جس ویلے اے فتیہ غار دے پاسے آئے. آنن جی لوگوں کو غلط فہمی ہوئی ہے اس لفظ دی وجہ تو انہوں نے سمجھا کہ جوان لوگ ہیں، حالانکہ اللہ تعالیٰ نے فتیہ تو دا لفظ استعمال کیتا ہے انہوں دی جوان مردی واسطے، اس ایمان واسطے جو انہوں دے دلان دے وچ ہے، وہ ثابت قدمی جس دے اوتے وہ قائم رہے جو ایمان دا نور انہوں دے دلان دے وچ. ہن غار تے پہنچ گئے، کتا بھی پہنچ گیا، بادشاہ نو خبر ہو گئی. چنانچہ بادشاہ نے آخیا پہلے تو پڑتال کرو کہ غار دا کدیں ہور منہ تو نہیں کھلدا. تفتیش ہوئی، آخیا نہیں جناب بس جڑا داخلی راستہ ہے یہی ہے. بادشاہ نے حکم دیتا کہ ایک پتھر لے کے غار دا منہ بند کرتا جائے تاکہ تڑپ تڑپ کے بھوکے اندر مرن لوگوں کو عبرت ہو. پتھر لا دیتا گیا. ہن تمام دروازے بند ہو گئے، صرف ایکو ہی کھلیا رہ گیا جڑا کدی بند نہیں ہوندا، اس رب دا دروازہ. ہن قرآن آندا ہے کہ اپنے انہوں نے رجوع اللہ قائم کیتا، اپنے رب کو دعا کیتی. فقالو تے آکھیا ربنا آتنا من لدنک رحمہ، اے اللہ اپنی خاص حاضرات رحمت دے وچوں مخصوص رحمت عطا فرما کہ ہن تک کوئی سبیل ہی نہیں بچن دی. اس ویلے ایک معجزہ کیتا رب نے.
فضربنا علی آذانہم فی القحف، اسی غار دے وچ انہاں دے کناں تے تھپکی دے کے جویں ماں سمجھدی ہے بچے نوں، ماں بڑے پیار نال تھپکی دیندی ہے نا کان دے اوتے تے سمجھدی ہے، اسی بڑے پیار نال انہاں دے کناں تے تھپکی دتی تے انہاں نوں سما دتا سنین عددا، کچھ عرصے دے واسطے۔ ہن زمانہ بدل رہا ہے ارد گرد، اے لوگ ستے پے تے میں اس غار دے سامنے کھڑا ہویا سو تے مینوں قرآن دی آیا مبارکہ یاد آئی کہ وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُوا عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ، کہ تسی ویکھو کہ جس ویلے سورج ابھردا ہے تے انہاں دی غار دے سجے پاسے ہو جاندا ہے، وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ، تے جس ویلے غروب ہوندا ہے تے کترا جاندا ہے انہاں دی غار تو ذرا کھبے ہو جاندا ہے، وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ، تے اس کشادہ میدان دے وچ درمیان دے وچ ستے پے۔ ہن قرآن دی جڑی آیتیں دے مطابق غار جڑی ہے شمال مشرق دی طرف ہونی چاہیے، ویکھیا واقعی شمال مشرق دی طرف ہے، نال ہی عجیب اللہ نے کم فرماتا کہ فرماتا ذالک من آیات اللہ، کہ سورج دا سجے کتراونا کھبے کتراونا میری نشانی ہے، جو ایک نشانی ہے، من یہد اللہ فہو المہتد، صرف ہدایت انہوں ملدی ہے جنہوں میں رب ہدایت دیاں، وَمَن یُضْلِلْ تے جنہوں گمراہ کر دیواں فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا، ان دے واسطے کوئی انہوں ولی نہ لبسی جنہوں انہوں رشد و ہدایت دے رستے دے چلاوے۔ اور میں کہ یا اللہ اے کیڑی نشانی ہے کہ سورج ابھردا ہے تے سجے ہو جاندا ہے تے غروب ہوندا ہے تے کھبے ہو جاندا ہے۔ ایک تا گل سمجھ آ گئی کہ دونوں پاسے اونچے اونچے پہاڑ ہیں، سورج دی کرناں طلوع دے وقت بھی نہیں پمدیاں اس غار تے غروب دے وقت بھی نہیں پمدیاں، لیکن یہ نشانی کی ہے؟ سوچتا رہا 5-10 منٹ اللہ نے فضل کیتا، وہ چاہے تو کم علماں تے کملیاں تے بھی فضل کر دے۔ اللہ نے فضل فرمایا گل یہ سمجھے چاہیے وہ تو میں ہدیتن تحفتن اپنے پیر بھائیاں نو دینا، کیونکہ اسی سارے محمد دے مرید ہیں، تمام مسلمان پیر بھائی ہیں، کہ بھائی سورج دا طلوع ہونا ایک تغیر ہے، انقلاب تبدیلی دی نشانی ہے۔ سورج طلوع ہویا مطلب کی ہے رات گئی دن آیا، سورج غروب ہویا کی مطلب ہے دن گیا رات آئی، تبدیلی دی نشانی ہے نا طلوع تے غروب۔ کیونکہ انہاں اصحاب کہف نو کئی 100 سال بغیر تبدیلی دے ستے رمنا آئی، اس پروں اللہ نے آیت دیتی کہ جیڑی بھی تبدیلی دنیا دے وچ ہے اس دا انہاں تے کوئی اثر کوئی، سمجھ آئی؟ ہن زمانے بدلتے رہے، احوال گزرتے رہے، حکومتاں بدلدیاں رہیاں، بادشاہیاں تبدیل ہوندیاں رہیاں، اصحاب کہف اوویں دے اوویں ستے رہے، تے ستے بھی کیڑی ادا نال ہے، عجیب محبت بھرا رب دا عجیب رحمت دا چہرہ ان آیتاں نظر آندا ہے کہ فرمایا جاندا ہے کہ وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ، کہ اے سنن والے جس ویلے تو انہاں نوں ویکھسے ہیں تو تو سمجھسے اے جاگ رہے ہیں حالانکہ یہ ستے ہوں، کیوں؟ کیونکہ اکھاں کھلیاں انہاں دیاں، عجیب نیند ہے اصحاب کہف دی کہ اکھاں کھلیاں ہیں تے ہیں بھی ستے پے۔ ایک ہی نیند ہے بعد اقرار کرساں، اے ویکھن والے جس ویلے تو انہاں نوں ویکھسے ہیں تو گمان کرسے ہیں جاگ دے پین لیکن اے سو رہے ہیں۔ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، کہ اسی جس ویلے چاہنے ہیں انہاں نوں سجے پاسے پرتا دینے ہیں کھبے پاسے پرتا دینے ہیں کہ کدھر انہاں دی جلد نہ خراب ہو جاوے، ایک پاسے ستے ستے۔ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ، تے انہاں دا کتا اپنے پنجے لمبے کر کے، جویں کتیاں دی عادت ہوندی نا سامنے لے لتاں لمبیاں کر دیندیاں تے اپنی تھوڑی زمین تے رکھ دیندے، اس ادا نو قرآن اپنی آیت دے وچ لیندا پیا کہ انہاں دا کتا اپنے پنجے لمبے کر کے بالوسید، اتنے پھر اختلاف ہویا مفسراں دا، بعض نے آکھیا وسید تو مراد چوکھٹ ہے غار دا منہ، بعض نے آکھیا نہیں وسید تو مراد حد ہے، یعنی جتھے انہاں اصحاب کہف دے پیراں دی حد ختم ہوندی ہے اتھائیں او کتا انہاں دے پیراں ستا پیا، ستے رہے پلٹتے رہے کروٹاں۔ ایتھے بھی ایک فقہی مسئلہ ہے، علماء سارے بیٹھے کہ فقہ دا مستند فیصلہ ہے حضور دی حدیث تو کہ جتھے کتا ہوئے اس گھارے رحمت دا فرشتہ نہیں آمدا، سارے جان دے ہو نا، سنے ہو سی
بھائی اتنے تو رحمت دا فرشتہ چھوڑ فرمایا ہے وَنُقَلِّبُهُمْ میں رب انہاں دی کروٹاں بدلینا تے لکھیا مفسرین نے کہ جس ویلے صحابہ کہف دی کروٹ بدلی جاندی ہے کتے دی کروٹ بھی بدلی جاندی ہے ہوں ایک ہی وجہ ہے کہ جمع متکلم دا سیغا وَنُقَلِّبُهُمْ اسی انہاں دی کروٹاں بدلیندے پے ہیں تے کتے دی بھی بدلیندے پے ہیں یہ تانوں ذرا باب دے وچ سمجھ اسی پہلے واقعہ ختم کر لواں صدیاں گزر گئیاں آخر ایک دن ایک کسان ایک کاشتکار زمیندار اپنی زمین نو سیراب کرنا چاہتا ہے پانی دیونا چاہتا ہے تے چشمے لبدا لبدا اس پہاڑ سے آ گیا اس نے دیکھا کہ غار دے اوپر پتھر رکھے ہوئے اس زمانے دے بھی رواج آئی کہ لوگ جڑے آئے غاراں نو استعمال کرتے ہیں گوداماں دے حساب نال وچ کنک شنک رکھ دیتی تے پتھر رکھ دیتے پھر آگے کھول لیا اس نے دیکھا اس نے کہا پتہ نہیں کوئی خزانہ کوئی دب گیا ہے اس غار دے وچ یا پتہ نہیں کوئی کنک اسی اس نے اپنا تیشا لے کے جو پتھر نو مارنا شروع کیتا دیکھا کہ سامنے ایک کتا ہے تے کچھ لوگ بیٹھے ہیں کیونکہ ہن اکھاں کھلیاں سمجھے جاگدے پے ہن ویکھیا تے سٹی گم ہو گئی تھر تھری جھرجھری جسم دے تے تاری ہو گئی کیوں کیونکہ شان ہے اے اولیاء دی اللہ دے اللہ تعالیٰ خود فرمائندا قرآن ہے لو اطلعت علیہم اگر تو انہاں نو ویکھ لویں انہاں لوگاں نو جویں او ستے پین کہ اکھاں انہاں دی کھلیاں ہیں تے ہیں ستے ہوئے اگر تو انہاں نو ویکھ لویں تے تو ومنہم فرارا ڈر کے تو انہاں کول بھج جاویں دور لولیتا منہم فرارا تو انہاں کول ڈر کے بھج جاویں تے انہاں دا روب جڑا ہے والا مولیتا منہم رعبا انہاں دا روب تے دبدبا تیرے رگو پیش سرایت کر جاویں ہوں یہ روب نال تھر تھر کمبن لگ گیا آخر ہوش آیا تو واپس بجیا ہوں جس ویلے واپس بجیا راز تفاش ہو گیا ہی ہوں اللہ تعالیٰ فرمائندا ہے ثم باسناہم ہوں اسی انہاں نو بھی جگا دیتا لنعلم ای الحزبین احصی لما لبثوا امدا تاکہ اسی ویکھیے کہ دو گروہ میں چوں کون صحیح اندازہ لیندا ہے کہ کتنا عرصہ ہے راہ اس تے ہوں جاگے تو آپس میں گفتگو شنید ہوئی کہ بھائی کتنا عرصہ غار وچ رہے ہر کسی نے اپنا اپنا مطمع نظر بیان کیتا ہوں جڑے نے جو وڈے صاحب آئے کیونکہ ویکو جس ویلے بھی بندہ نیند چ جاگدا ہے سب کو پہلا کام کی ہوندا ہے بھوک لگتی ہے نا بندے 7-8 گھنٹے بعد جس ویلے اسی سو کے جاگنے ہیں تو فوراً کھاپے نے وہ کوئی چاہ لے آوے وہ کوئی پراٹھا لے آوے وہ کوئی ناشتہ لاوے تو گھنٹہ 1.5 گھنٹہ جے ناشتہ لبے دل کرتا ہے بندہ نال والے نو کھا جاوے یہ حال ہوندا ہے نا اے 300 سال تو اتنے دے ستے ہوئے سوچو بھوک دا حال کی ہو سی انہاں دا 8 گھنٹے دی بھوک ساڈے نال کی کر دی ہے اے 300 سال دے ستے ہوئے لوگ اٹھے ہیں تے انہاں دے پیر و مرشد اپنے ایک ساتھی نو بلا کے آندے فل ینظر ایھا ازکا طعاما اے بھائی اے سکہ لے تے کھانا لے آ دھیان کریں حلال لے آویں حرام نہ لے آویں اے دسیا جاندا پیا کہ اے لوگوں جس ویلے افلاس تنگ کرے غربت جکڑ لوے بھوک تنگ کرے التفات نہ کرو حرام دے پاسے میرے نہ اولیاء نو ویکھو 300 سال دی بھوک تو بعد اٹھن ازکا دا لفظ پہلے آکھے طعام دا بعد دے وچ پہلے حلال پھر رزق ہن سکہ لے کے پہنچے باہر نکلے تو ویکھیا تو دنیا ہی بدل گئی شہر دے پورا محلے وقوعی تبدیل ہوئے پہلے تے گئے کہ اپنے عزیز و اقارب دوستاں یاراں دے گھراں کہ جا کے انہاں نو ملاں اتھے ویکھیا تا نسلیں تبدیل ہو چکی ہیں وہ تا قدر دے مر کھپ چکے ہیں بڑا دل ٹوٹیا کہ یار کوئی ہن رہ ہی نہیں ساتھی وچرن تے بندے دا ہی اشر ہوندا ہے ہن پریشان ہیں بڑے حیرت نال ارد گرد ویندے لوگاں دی بولی بھی اجنبی جئی ہے لوگاں دے کپڑے بھی عجیب و غریب ہیں لوگ انہاں نو حیرانی نال ویندے کہ اے بابا کیو جے کپڑے پائی ودا ہوندے ہوندے ایک دکان تے پہنچے سودا لیا تو جس ویلے سکہ دکھایا دکاندار حیران رہ گیا کہ بھائی یہ سکے تا ہے نہیں کوئی نہ ساڈے رائج الوقت ہی نہیں آخر ایک بزرگ نے دسیا کہ میاں یہ کوئی 300 سال پرانے سکے ہیں ہن بادشاہ تک خبر پہنچ گئی اس ویلے تھیوڈوسیس نام دا بادشاہ بڑا رحم دل نیک دل بادشاہ آئی وہ حکومت کرتا ہے اس نے ان سب نو بلایا بڑی بڑی دعوت دا انتظام کیتا بڑے احترام اعزاز و اکرام دے نال انہاں دی خدمت کیتی ہن جس ویلے سب اصحاب کہف اتھے آئے تو بحث شروع ہو گئی مورخین لکھتے ہیں 2 فرقے آئے شہر دے ایک جنہیں حیات بعد الموت دے قائل ہیں بوس بعد الموت دے قائل ہیں کہ بندے نے اس مٹی نال مٹی نہیں ہو جامنا بلکہ انہوں دوبارہ اٹھایا جامنا ہے تو اس نے اپنے کرتوتاں دا رب نو جواب دیونا ہے
تے دعا فرقہ ہی شہر دا جڑے آندے نہ بھائی بس قبر وچ گئے تو مٹی نال مٹی ہو گئی، ہن بحث شروع ہو گئی۔ اہل ایمان جڑے ہیں وہ آ کے ویکھو جناب ایڈا بڑا نمونہ ہے، اللہ تعالیٰ کی نشانی ہے کہ 300 سال غار ستے رہن پھر دوبارہ آ گئے، وہ آ کے نہیں بھی یہ تو ستے رہن مرے تو نہیں۔ ہوں جس ویلے وہ لڑائی ہوئی نا تے ہنگامہ ہویا تے اللہ دے اولیاء انہاں ہنگامیاں تے بحثاں تے لڑائیاں کول گھبراندے ہوندے، انہاں دا دل ٹوٹ گیا کہ یار اللہ نے تو اتنی وڈی آیت انہاں نوں دتی، اتنی وڈی نشانی دتی، ہن بھی یہ بحثاں کریندے پے۔ اونج بھی غار دے سکون دی جنوں عادت ہو جاوے وہ شہر دے وچ رہ نہیں سکدا۔ سبحان اللہ۔ اے واپس گئے غار دے وچ تے جا کے تسبیح کیتی، تحلیل کیتی، تحمید کیتی تے اللہ نو دعا کیتی، اللہ تعالیٰ اسی ہن اس شہر وچ نہیں رہنا چاہتے، مہربانی فرما سانو اپنے کول ہی بلا لا۔ سبحان اللہ۔ اس ویلے اللہ تعالیٰ نے دعا قبول فرمائی تے انہاں دی روحاں نو قبض کر لیا۔ ہن یہ دو گروہ جو لڑدے پے ہیں بادشاہ سمیت غار تے آ گئے، ہن اتنے لڑائی شروع ہو گئی۔ اے جڑے فاسق تے کافر ہیں جڑے نائن مندے کہ آخرت دا جہان ہے وہ آخر لگے انہاں دی غار دے اوتے عمارت بنا دیو کہ نشانی ہی مٹ جاوے انہاں دی، کل نو پتہ ہی نہ لگے کہ ایک واقعہ ہویا ہے۔ لیکن جڑے اہل ایمان آئے تے ان دے اوتے مفسرین محققین تے مورخین تنہ دا ہکو یاد رکھو، ہکو نقطہ نظر ہے کہ اے جڑے اہل ایمان آئے اہل توحید آئے انہوں نے آخیا نا انہاں دی یادگار قائم کرو۔ قرآن بھی فرمائندا ہے قال الذین غلبوا علی امرہم، او اہل ایمان جڑے بحث دے وچ جت گئے جنہاں نو اللہ تعالیٰ نے غلبہ دے دیتا کافراں تے، انہوں نے کیا لنتخذن علیہم مسجدا، ضرور ضرور اسی انہاں اولیاء دی قبر مبارک دے اوتے مسجد بنی سائیں، اج بھی وہ مسجد موجود ہے، بار بار بنتی رہی ہے۔ اتوں یہ پتہ لگتا پیا ہے کہ فاسقاں تے کافراں دا کام ہے اولیاء دی یادگاراں مٹاونا، تے اہل ایمان تے اہل توحید دا کام ہے اولیاء دے مزارات تے مسجداں تعمیر کرنا۔ اے دلیل قطعی ہے قرآن دی آیت اس معاملے چ۔ ہن مسجد بن گئی، اے ہے واقعہ اصحاب کہف دا، میں پس منظر تانوں بیان کر دیتا۔ ہن انہاں دے جڑے اختلافات آئے وہ بھی قرآن نے مفصل کیتے۔ ایک تے اختلاف آئی انہاں دے کہ کتنا عرصہ ہے غار دے وچ رہے، چنانچہ قرآن مجید فرمائندا ہے وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ، اے اس غار دے وچ 300 سال رہے، وَازْدَادُوا 9، اس تو بعد 9 انہاں نے بڑھا دیتے۔ ہن مفسرین نے اس دے اوتے بڑے عجیب و غریب گلاں کیتیاں، لیکن محققین دی تحقیق بہتر ہے کہ کیوں ایک گروہ آندا ہے کہ 300 سال رہے تے ایک گروہ آندا ہے 309 سال رہے۔ محققین لکھ دین کہ اس ویلے شام دے وچ دو طرح دی قوماں آباد آئے، اہل روم جڑے بادشاہ دے نال آئے تے ایک اہل عرب جڑے پرانے لوگ آئے۔ جڑے اہل روم آئے اے شمسی جنتری سولر کیلنڈر استعمال کرتے ہیں، جڑا اسی بھی استعمال کرنے جنوری فروری مہینے ہیں، ان دی کتنا سال دے کتنے دے ہوندے 365 ہوندے نا۔ جڑے اہل عرب آئے تھے وسن والے او قمری جنتری لونر کیلنڈر چاند دے حساب نال جڑے مہینیاں دا تعین ہوندا ہے او کیلنڈر استعمال کرتے ہیں، اون دے کتنے دے ہوندے اسلامی ہے جان دے 355۔ ہن ایک استعمال کرتے پین کیلنڈر 365 دنوں دا، ایک 355 دا، ہر سال 10 دن ود جاندے۔ 300 سال گزرے، 300 نو 10 نال ضرب دیو تو 3000 دن بندے جڑے کہ تقریباً 9 سال ہیں۔ اے ہے مطلب اصل کہ وہ شمسی کیلنڈر استعمال کرتے ہیں، اے قمری کیلنڈر استعمال کرتے پے، لیکن فرمایا اللہ ہی جانتا ہے وہ کتنا عرصہ ہے۔ ایک تو ہے فرق جس سے حیران رہے یہودی کہ یہ کیوں پتہ لگ گیا انہوں تے دوسرا فرق انہوں دی تعداد کہ اصحاب کہف ہیں کتنے۔ چنانچہ قرآن نے فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم ویقولون خمسۃ سادسہم کلبہم رجما بالغیب ویقولون سبعۃ وثامنہم کلبہم۔ کوئی تو آخر 3 آئے چوتھا کتا ہے، کوئی آخر وہ 4 آئے 5واں کتا ہے، 5 آئے 6واں کتا ہے، کوئی آخر 7 آئے 8واں کتا ہے۔ یہ 3 مختلف انہوں دی کتابیں کہانی آمدی پی ہیں، 3 قرآن نے بیان کر دی۔ ایک تو اے معجزہ تے نال ہی ایک عجیب لطیف علم سانو دیتا گیا، عجیب نفیس علم۔ ذرا توجہ کرو 2 منٹ واسطے، توجہ ہے، غور نہ سنو۔ فرمایا جاتا پہ ثلاثۃ رابعہم کلبہم، وہ 3 آئیں چوتھا انہوں دا کتا ہے، خمسۃ سادسہم کلبہم، وہ 5 آئیں 6واں کتا ہے۔ مینوں یہ دسو
کہ اسی عام زبان دے وچ آیت کوئی سمجھ نہیں آتی پئی، حالانکہ اللہ دی کتاب وہ ہے کہ ذالک الکتاب لا ریب فیہ جن کوئی شک نہیں ہو سکتا، لیکن یہ آیت کوئی ساڈے جڑے منطقی تے زبان دے اصول ہیں انہاں تے ٹردی نہیں پئی۔ مثال نال اگر اسی 3 بندے اپنے کسی دوست دے گھر جاویے تے اپنا کتا ہی نال لے جاویے تے دوست پوچھے میاں کتنے آئے ہو، کی آکھو اسی 3 آئے ہیں ساڈا کتا نال، اے تا نہ آکھو اسی 4 آئے ہیں تے 3 اسی ہیں تے چوتھا ساڈا کتا ہے، نہیں بھائی کتا کتا ہے، انسان انسان ہے، فرق ہے، یہ زبان دا طریقہ ہے، منطق دا اصول ہے۔ اسی کہے جی اسی 6 آئے ہیں ساڈا کتا نال ہے، 17 تو نہیں کتا ہے وہ تو بھائی، لیکن اللہ تا فرمائندا پیا ثلاثۃ رابعہم کلبہم، وہ 3 ہیں تے چوتھا کتا ہے۔ اس گل نو صحیح سمجھن واسطے تانوں ایک فلسفے دا اصول سمجھنا پوسی۔ آج تو 2500 سال پہلے ایک استاد تے 2 شاگرداں نے سانو ایک قانون دیتا ہے تے یہ قانون تمام انسانی علوم دے وچ اصل دی حیثیت رکھتا ہے، جڑ ہے تمام علوم دی، باویں علوم تفسیر ہوے، سائنس ہوے، حساب ہوے، کوئی بھی معاشیات سیاسیات، تمام مضموناں دے وچ اصل ہے، ہر مضمون دے اس علم تو بغیر کوئی بھی مضمون نہیں چلتا۔ اس نو انہاں لوگاں دی زبان دے وچ سقراط استاد ارسطو تے افلاطون شاگرد، تے قانون انہاں دی یونانی زبان دے وچ آندے ہیں کیٹیگورس، گروہ بندی، جماعت بندی، گروہ بناونا، یہ تمام علم وچ استعمال ہوندا ہے۔ اس قانون دے مطابق ایک گروہ دے وچ صرف ہم جنس رہ سکتے ہیں، غیر جنس نہیں آ سکتے، غیر جنساں دا علیحدہ گروہ سی، ہم جنساں دا علیحدہ گروہ۔ مثلا پاکستان دے وچ 17 کروڑ بندے ہیں، فرض کرو 10 کروڑ بکریاں بھی ہیں، اسی یہ نہیں آ سکتے جی پاکستان 27 کروڑ لوگ ہیں جنہیں جو 17 کروڑ دے بندے ہیں تے 10 کروڑ بکریاں نہیں آ سکتے۔ اسی ایک سائیں جی ایک گروہ بنسی پاکستان دے 17 کروڑ انسان ہیں، ایک گروہ بنسی پاکستان 10 کروڑ بکریاں ہیں، غیر جنس گروہ دے وچ کٹھے نہیں ہو سکتے، لیکن رب کٹھے کردا پیا۔ ستر رابعہم کلبہم، وہ 3 آئے تے چوتھا کتا ہی، مطلب گروہ ہے 4 دا، جنہیں جو 3 ہیں تے چوتھا ہو یک جنس ہیں۔ ہن بھائی ایک کتا یک جنس اولیاء دے عرشاں تو اعلان ہوندا پیا کہ خبردار خبردار خبردار، اس نو کوئی کتا نہ آکھے۔ ایک کتا اس ویلے تھی آئی جب تک میرے اولیاء تو دور آئی، جس ویلے انہوں دی صحبت وچ آیا تو ہن انہاں جیو جو ہم جنس ہو گیا، ہن یہ بھی ولی ہے سولے ہے، ورنہ چوتھا نہ ہو گیا اس گروہ دا۔ اے فرمایا جا رہا ہے ایک پاسے تا اے جمال دا چہرہ تے دوے پاسے رب دے جلال دا چہرہ، اس علم دے اوتے ویکھو کہ ایک یہودی عالم بلم باور دا واقعہ سورہ الاعراف وچ بیان کیتا، ڈر لگدا ہے، رونا آندا ہے واقعہ سن کے، عجیب عبرت ہے۔ فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي، اے میرے محبوب انہاں نو اس عالم دا واقعہ سنا دیو، اس بندے دا کہ جنوں اسی آتینہ آیاتنا، جنوں اسی اپنی آیتاں دا علم دتا ہے، نہ صرف ایک اشرف المخلوقات آئی، عالم آئی، اوت العلم درجات، تے علم درجے ودھیندا ہے، تے پھر انہوں آیتاں دتیاں گئیں، مفسر آئی، عالماں دے امام آئی، فَانْسَلَخَ مِنْهَا، لیکن وہ اس علم دے تقاضے ہیں جو نکل گیا۔ رب نے بلم باور نو مستجاب الدعوات کر دیتا ہے، جو دعا کردا ہے قبول ہوندی ہے، لیکن وقت دے نبی دے خلاف بد دعا کر گیا۔ اللہ اندہ فَانْسَلَخَ مِنْهَا، اے علم تے اس پروں دیتا ہے کہ انہاں دے قدماں نال لگے، اے تا انہاں نبی دا ہی میرے دشمن ہو گئے، اس پروں اس علم دے تقاضیاں تو نکل گیا۔ فَأَتْبَعَهُ الشَّيْطَانُ، وہ تو شیطان دا مرید بن گیا کہ جی میں شیطان نے آدم نو سجدے تو انکار کیتا، انہیں بھی اپنے نبی نو پہچانن تو انکار کر دیتا۔ فَكَانَ مِنَ الْغَاوِينَ، ہن تے گمراہاں دے وچوں ہے، غاویاں دے نکلیا ہویا، اس گروہ تو ہن نکلیا ہویا۔ فرمائندہ ہے اللہ وَلَوْ شِئْنَا لَرَفَعْنَاهُ بِهَا، اسی تے علم اس پروں دیتا ہے کہ دے درجے ودے، اگر ساری خواہش ہوندی، ساری مرضی ہوندی تے اندے اسی درجے ودا دے بھی ہاں، وَلَكِنَّهُ أَخْلَدَ إِلَى الْأَرْضِ، لیکن اس نے تا مٹی ہونا پسند کیتا، اس تا اپنے علم تے عزت دا جنازہ کٹ لیا، وَاتَّبَعَهُ هَوَاهُ، ہن اپنی خواہش دے پیچھے ٹر پیا، فَمَثَلَهُ كَمَثَلِ الْكَلْبِ، اس بلم باور عالم مفسر دی تا مثال ایک کتے جی ہو جئی ہے۔
ان تحمل علیہ یلہس او تترکہ یلہس، اینو پھدو زبان کڑسی چھڑ دیو زبان کڑسی، اے تا ایک باولا پاگل کتا ہے، اشرف المخلوقات ہائی، عالم ہائی، مفسر ہائی، مستجاب الدعوات ہائی، جس میرے وقت مرشد نو نہ پہچانیا تو ہم جنس ہوندے ہوئے بھی غیر جنس ہو گیا۔ فرمایا فمثلہ کمثل الکلب، اے تو انسان ہے نہیں، یہ تو کتیاں دے گروہ دے وچ تے دوئے پاسے کتا آئی غیر جنس آئی، جس ویلے ولیاں دے قدماں نو لگیا تے ہن آکھیا جاندا پہ خبردار اینو کتا بھی نہ آکھو، اے تے تریے دا چوتھا۔ اس آیت دے نال ایک اور بڑا لطیف علم سانو ذرا بھی غور فرماؤ کہ بلم باور دے بارے ارشاد فرمایا کہ جڑا یہودی عالم دعا کر گیا نبی دے خلاف بغل میں بغاوت بلند کر گیا، اس دے بارے فرمایا کہ ذالکا مثل القوم، ان دی مثال تے ایک ایسی قوم جی ہو جائیے اللہ دینا کذبوا بآیاتنا، جیڑی ساڈی آیتاں نو جھٹ لیندے، مطلب ہے کہ نبی اللہ دی نشانی آئی، نبی اللہ دی آیت آئی جنوں اسے جھٹلا دیتا، اتو پتہ لگیا نبی اللہ دی آیات ہوندے، اللہ دی نشانیاں ہوندیاں۔ دوے پاسے فرمایا اے کانو من آیاتنا عجبا، اے اہل کہف، اے اصحاب کہف ساڈی عجیب نشانی ہیں، عجیب آیت ہیں، مطلب جی انبیاء اللہ دی نشانی ہیں، ایویں اولیاء بھی اللہ دی نشانی ہیں، تے ہر نشانی صرف وہ ہوندی ہے جیڑی نشان تک پہنچے، جیڑی نشان تک نہ پہنچے منطقی اعتبار نال وہ نشانی نہیں۔ مطلب جویں نبیاں دا کام ہے کہ لوگاں نو واصل کرن اللہ دے، ایویں اولیاء دا بھی کام ہے کہ لوگاں نو اللہ دے واصل کرن۔ جڑے اعتراض ہوندے انہاں دے جواب صرف تھوڑی جی تحقیق، تھوڑے جے غور تے رب دی تھوڑی جی ہدایت دے نال مل جاندے۔